تعجب تا اے ہے کہ بندہ غلطی کرے او ڈردا ودا ہوئے کہ میرے کو غلطی ہو گئی ہے، مگر نامہ اعمال لکھاون والا آرڈر دے ایتھے غلطی نہیں لکھنی، ایتھے انہاں دے حصے دی عبادت لکھنی۔ یہ کیوں کریندا پیا؟ تیرا منہ مینوں میرے محمد رسول اللہ، پر میرے محمد رسول اللہ دے بارے دے اندر چوکنے ہو کے رہے کرو، ہر ویلے اپنے آپ نو سجاگ تے بیدار رکھیا کرو، متا میرے پیغمبر دے معاملے چ کوئی بے پرواہی پہ کرو، جان بوجھ کے ہی بھاوے تواڈے دلاں دیاں گواہیاں تا میں دتی کھلا کے دلوں ہو کے کئی غلطی کئی نہیں کریں دے، ہر غلطی تا تواڈی معاف کر دے ساں، مگر محمد رسول اللہ دے بارے چ باویں اتو اتو ہی تواڈے کولوں کوئی گستاخی ہو گئی، انتہبت اعمالکم وانتم لا تشعرون، مینوں اللہ پاک ہون دی قسم ہے باویں دلوں ہو کے غلطی نہ کرے سو، پر میرے محمد دی توہین تے گستاخی ہو گئی، میں تواڈے عملاں تے ایمان دا بوٹا مڈھو ٹاپر کے تھڑ چھڑے سا۔ إلا الله وحده قدرة بعظمة الكبرياء عدلا وعلما وحكما ووصفا لا يزال، ونشهد أن سيد الخلق وسندا إماما أكمل الأنبياء محمود الخلق أحمد الأنبياء محمدا عبده ورسوله، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وللآخرة خير لك من الأولى، سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين۔ حضرات اور خواتین من المسلمین المخلصین الموحدین، السلام علیکم۔ بزرگ بھائیوں، اللہ رب العزت دا
بے شمار بار شکر ادا کرنا چاہیے جس ذات حق نے محض اعلان اور اظہار حق دی خاطر اساں تساں نام یا کام دے مسلماناں نو مل بیٹھنے دی توفیق عطا فرمائی ہے۔ حاضر ہو جان دے بعد بہت بڑی ذلت اور عجز و نیاز نال درخواست ہے اس ذات ذل جلال دے دربار لا یزال لجپال دے اندر کہ ایسے کلمات بولنے دی سمجھانے دی توفیق عطا فرمائے جنہ کلمات دے ذریعے تہاڈی میری تمام متکلمین سامعین حضرات و خواتین دی سعادت دارین نصیب ہو جائے۔ شریعت اور اسلام یہ نام ہے ادب دا۔ انسان نو صحیح معنی دے اندر انسان بناون واسطے اللہ رب العزت نے اسلام دین مذہب ملت اور شریعت نو جاری فرمایا ہے۔ شکل اور صورت اس دا انسان تو پہلے بنایا اللہ پاک نے، مگر اس ظاہری شکل و صورت والے انسان نو باطن اور اندر وچ انسان بنان واسطے اسلام دا سلسلہ جاری فرمایا ہے۔ اس واسطے مرکزی نقطہ اور مسئلہ اے رکھے ہے کہ انسان دی ظاہری شکل و صورت ایدی تاں محفوظ رہ سکتی ہے اگر اس دے دل دے اندر ادب تے احترام پیدا ہو جائے۔ خود رسول کریم فرمایا ہے صلی اللہ علیہ وسلم الدین هو النصیحۃ للہ ولرسولہ والمؤمنین۔ ہر بھلی بات اور ہر اچھی بات، ادب والی بات، یہ صرف اگر بنائی گئی ہے تو انسان نو انسان بنانے واسطے بنائی گئی۔ چنانچہ جس بندے دے اندر ادب تے احترام تے عزت پیدا نہیں ہویا، قرآن مقدس وچ اللہ پاک نے انہاں بندیاں نو انساناں دی لسٹ وچ شمار، بولو سارے بولو، نہیں کیتا۔ کسے دیر اشارہ کر کے فرمایا ہے اولئک کالانعام، میرے پیغمبر انہاں نو بندہ نہ سمجھ ڈنگر سمجھ۔ پھر فرمایا بل ہم اضل، بلکہ ڈنگر تو وت بھی کھاون پیون دے کم وچ استعمال ہو سکتے ہیں، یہ ڈنگر نہیں، بل ہم اضل، انہوں سور تے خنزیر سمجھ۔ اللہ کیوں؟ انہوں دے دل دے اندر ادب نہیں محمد رسول اللہ دا۔
کسے دا نام ذکر کر کے فرمایا کمثل الکلب، ظاہری شکل و صورت دیروں انہوں دیکھ کے انسان نہ سمجھ میرا پیغمبر کمثل الکلب، انسان بنتا ہے اندروں تے اندروں انہوں دے دل دی شکل جڑی وہ انجے ہے کمثل الکلب، جی کتے دیاں عادتاں انجے طرح انہوں دے اندر بھی عادت ہے. کیوں؟ انہیں تیرا ادب نہیں کیتا. بے ادب انسان اللہ دے دربار دے اندر انسان نہیں. سب تو زیادہ ادب اللہ پاک نے سکھایا ہے تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا. کیوں؟ ساری 14 طبق دی کائنات دا اصل مرکز تے کتب بنایا ہے وجود محمد الرسول اللہ دے نو اللہ پاک نے. پہلی گزری ہوئی مخلوق ہے یا آون والی مخلوق ہے یا موجودہ مخلوق ہے انسانی، ایک ذرہ ایسا نہیں اللہ نے بنایا جس نو محمد الرسول اللہ دے وجود نال تعلق نہ پیدا کرنے دا حکم دیتا ہوئے. اس واسطے جس شخص دے دل دے اندر رسول کریم محمد صلی اللہ تعالی علیہ وسلم دا ادب تے احترام پیدا نہیں ہویا، اللہ پاک نے انہاں لوگاں نو انساناں دی لسٹ چوں کڈ چھوڑیا. دنیا تے صرف ایو کچھ آکھیا ہے مرنے دے بعد یا او مرسی مرنے دے بعد اس دے دل والی شکل جڑی ہے دے چہرے تے آوے سی. اللہ دن قیامت دے ظاہری شکل و صورت بھی کدا ہی انسانہ والی لائے کے او بندہ نہیں اٹھ سکتا جس دے دل چ محمد دا ادب تے احترام نہیں پیدا ہوا. ماشاءاللہ بڑا ڈرایا ہے اللہ پاک نے. سب تو نازک مسئلہ، ساری شریعت، پورا اسلام، پورا مذہب، مکمل دین، مکمل ملت، اس سارے دے سارے دین دے اس جنگل تے خزانے وچوں ادق تے احق تے آکد تے زیادہ ضروری تے زیادہ نازک مسئلہ ہے تو محمد الرسول اللہ دے ادب دا ہے. قرآن مقدس وچ اس دیا بڑیاں مثالاں اللہ پاک نے دیتی ہیں کہ اور بار بار اعلان کیتا ہے اللہ پاک نے کہ جس شخص دے دل دے اندر ادب تے عزت تے احترام محمد الرسول اللہ دا نہیں آیا، یا آیا ہے تے پتلا پینا آیا ہے، کانا ککا آیا ہے، آیا ہے تے الٹا سدھا آیا ہے. ایک چیونٹی دی اکھ دے 20ویں حصے جتنی بھی اگر بے ادبی آ گئی ہے دل دے اندر، اللہ پاک نے قانون بنایا ہے کہ اے بندہ کدے انسانہ والی شکل لائے کہ دن قیامت دے میرے دربار چ نہیں آئے. سارا وجود اس دا باقی انسان والا، مولوی صاحب والا، پیر صاحب والا، شاہ صاحب والا، مخدوم صاحب والا، خان صاحب والا، ملک صاحب والا، مگر چہرے دا حلیہ جڑا ہے اس دا انسان والا نہیں ہونا، جس دے دل چ ادب تے احترام محمد الرسول اللہ دا نہیں آیا.
کیوں؟ ساری کائنات دا چہرہ اللہ نے بنایا ہے محمد الرسول اللہ نو. جڑا محمد دا ادب نہ کرے سی اللہ اس دے منہ نو کدے اس دی شکل و صورت نو اپنی اصلی حالت تے نہیں رہن دیندا. ساری شریعت تے پورے اسلام دا نچوڑ تے ارک تے خلاصہ کڈو تو صرف ادب نکلدا ہے. لا دین لمن لا ادب لہ. جس بندے دے دل چ ادب نہیں اس قطعاً رتی جتنا دین بھی نہیں موجود. اللہ پاک بچائے بے ادبی کو. یہ مسئلہ اس واسطے میں شروع کیتا ہے کہ اج جتنی اس دور محمد رسول اللہ دی توہین تے گستاخی تے بے ادبی کیتی جا رہی ہے، ہزار لکھوں کھا لوگ زبان تے دعویٰ ہوتا ہے کہ ایسا ادب کر رہے ہیں تے عمل نال پیغمبر کریم دی بے ادبی ہو رہی ہے. دسن دا مقصد ہے کہ ہر گناہ دی معافی ہو سکتی ہے مگر محمد الرسول اللہ دی توہین تے بے ادبی کرن والے خنزیر نو کدے معافی نہیں مل سکتی. صحابہ کرام نو اللہ پاک نے دتی سند تو کیا فرمایا؟ لقد رضی اللہ عن المؤمنین. مینو خدا پاک ہون دی قسم اے میرے پاک پیغمبر لقد مینو رب دی قسم یا میں آپ تیرا رب ہاں، مینو اپنی ذات دی قسم میرے پیغمبر رضی اللہ عن المؤمنین. میں اعلان کر کے آکھ رہا میرے پیغمبر کہ مینو خدا ہون دی قسم ہے میں تیرے منن والے ان ایمانداراں تے کدی ناراض بھی نہیں ہونا. رضی اللہ غلطیاں تا کرے سن، غلطیاں چھوڑ وڈے وڈے غلطور بھی انساناں کولوں تھی ویندن، بڑے گناہ ہو ویندن، بھولاں چکاں ہو ویندیاں. کیونکہ جڑا انسان ہے غلطی ضرور بولو جیندے کولوں غلطی نہیں ہوندی وہ تا انسان دا بچہ ہی نہیں، وہ تا بندے دا پتر بھی نہیں جیندے کولوں غلطی. غلطیاں تا ضرور سن مگر میں قسم چاہ کے پیا تھا میرا پیغمبر جنہ بندیاں نو تیرے ہاتھ لگ گئے، تیری صحبت وچ آ گئے، تیری تعلیم وچ آ گئے، تیرے پیچھے نمازاں پڑھ دن، تیرے ماحول افیر چفیر چ رہندن، بھاویں کالے ہن بھاویں گورے ہن، بھاویں پڑھے ہوئے ہن بھاویں ان پڑھے ہن، بھاویں دور دے ہن بھاویں نیڑے دے ہن. مینوں اپنی ذات دی قسم یا ایک غلطی نہیں، ہزاراں غلطیاں بھی کرے سن پے پر میں تا اج وعدہ کیتی کھلاں کہ رضی اللہ میں انہاں نال ناراض کدی نہیں ہونا. عن المؤمنین جنہ من لیا ہے تے محمد رسول اللہ دا مسئلہ سن کے میں انہاں تے ناراض
موج بنی کہ نہ غلطیاں تک کرے سن پر انہوں جتھے غلطی لکھنی آئی میں اٹھے انہاں دی عبادت لکھساں غلطی دا ہو ونجنا کوئی تعجب دی گل نہیں تعجب تا اے ہے کہ بندہ غلطی کرے او ڈردا ودا ہوئے کہ میرے کو غلطی ہو گئی ہے مگر نامہ اعمال لکھاون والا آرڈر دے ایتھے غلطی نہیں لکھنی ایتھے انہاں دے حصے دی عبادت لکھنی کیوں کریندا پیا تیرا منہ مینوں میرے محمد رسول اللہ تیرے منہ میں کریندا پیا شاگرد تیرے ہوون تے وت وی غلطیاں دیاں لسٹاں دیاڑے قیامت دے کھلیاں پیاں ہوون اے میرے منہ تو نہیں ٹھاندی اے میرے پاک پیغمبر جڑے تیرے لڑ لگ گئے بھاویں چچرے ہوون اکھی تو وی چنے رنگ دے کالے ہن ہوٹھاں دے ٹھلے میرے کولوں کوئی پوچھ ویکھے جڑیاں مہر دیاں نظراں نال میں انہاں کالیاں نو ویداں ان دہ تو بھی زیادہ چٹیاں کافراں نو میں کدی نہیں ویکھیا لاج ایا پالنی ہے جی پریت نو جی ہوندی ہے منہ نو منہ ہوندا ہے جدا تو میری شکایت نہیں سہ سکدا میرا پیغمبر میں بھی تیریاں پڑھائیاں کیتیاں ہوئیاں والے ہو انساناں دی شکایت کدی برداشت نہیں کر سکدا ماشاءاللہ بڑا مقام ہویا اچا گل سمجھ آتی کوئی نہیں کہ کوئی نہ ہاتھ کھڑا کرو چاہے جنہوں نے سمجھ کوئی نہیں پی چلو اور بس کرو توجہ کرو خوب توجہ کرواؤ لقد رضي الله يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه سبحان الله او مینو خدا ہون دی قسم میرے پیغمبر او دہاڑا بھی آون والا جس دیہڑے لا یخزی اللہ النبی کئی پچائی کئی شرمساری کئی ندامت کئی حیرانی میں تیں محمد کریم دے نیڑے بھی نہیں ڈھکن دیونی پریشانیاں دور دور راسن حیرانیاں دور دور راسن جی تیرے کولوں میں کئی پریشانی تے شرمساری کو نہیں آون دیونا والذین آمنوا معہو انہی طرح جی دھکے اپنی قدرت دے مار کے تیرے وجود کولوں میں پریشانیاں نو دور رکھنا ہے انہیں جڑے تیرے منن والے صحابہ کرام انہاں دے نیڑے بھی میں کئی پریشانی نہیں آون دیونی بلکہ کے کرنا بلکہ کے کر اجازت ہے بولا جلے میں نعرہ ماریا نا میں گھنڈی تھوڑی سڑ رہی تھے بچڑا میرا خیال ہے کہ میرا وارا ہے مینو بولن دے تو پیچھے کٹھے نعرے مار لگیا توجہ ہے جی تو سلسلہ جاری کیتا تو والے بیان تو نہیں ہو سکنا ول میں اپنی عادتیں تے آ گئی سا نہایت سکون تسلی نال بات سنو او دے بعد کٹھے نعرے مار لگے توجہ ہے اللہ اللہ مسئلہ سمجھو اللہ کرے تہاڈی ساڈی نجات دن قیامت دے ہو وجے
اپنے صحابہ کرام نو اعلان فرما دے میرے پیغمبر کہ اللہ پاک دی طرفوں راضی نامہ نازل تھی چکا ہے، سنداں نازل تھی چکیاں، ٹکٹاں نازل تھی چکیاں۔ میں کدائی انہاں کولوں غلطیاں بھی تھیندیاں گئیاں، اے زمین تے غلطی کریں دے ویسن، میں عرش برین تے عبادت لکھدا ویساں، کیوں اے سارا کچھ تیرے منہ نو کردا پیا، تو محنت کیتی ہے۔ علم ما فی قلوبہم، میں انہاں دے دلاں نو جھاٹیاں پا کے ڈٹھی ودا، اے دلوں کھوٹے کوئی نہیں۔ آخر انسان جو ہے انسانی تقاضے دی وجہ کولوں غلطیاں تا آخر ہر کسے کولوں تھی پاؤندیاں، پر کئی دلوں کریں دن، کئی کیویں کریں دن۔ میرے کولوں قسم چوا لائے میرے محمد رسول اللہ، تیرے ساتھیاں کولوں جیڑی بھی غلطی ہوندی ہے دلوں ہو کے غلطی نہیں کریں دے۔ اس واسطے غلطیاں بھی کرن چاہ تا میں بجائے غلطی لکھے دے انہاں دے نامہ اعمال دے اندر عبادت لکھ دینا۔ اس واسطے سکون چا گئی طبیعت محمد رسول اللہ دی، سندا تقسیم تھی گئیاں، راضی ناواں آ گیا، اللہ پاک دی طرفوں اعلان نازل تھی گئے۔ مگر جڑے ویلے محمد رسول اللہ دے ادب دا دور آیا، اللہ پاک فرمایا اے میرے محمد رسول اللہ دے ساتھیو سن گلو، میں وعدہ کر چکا جو تواڈے نال ناراض بولو نہیں ہونا، غلطی ہو پوے تواڈے کولوں تاں تواڈے نال ناراض نہیں ہونا، اک چک بھول چک ہو ونجے تاں تواڈے نال ناراض نہیں ہونا، تے دن قیامت دے وی تانوں شرمسار میں نہیں کرن دیونا، نہ ہون دیونا، بڑا درجہ ہے تہاڈا، مگر خیال کریا ہے متا اسے ناز تے گھمنڈ چاہ کے میرے محمد کریم دی بے ادبی کرواؤ، ساریاں غلطیاں تا معاف کر دے ساں، پر میرے محمد رسول اللہ دے بارے دے اندر چوکنے ہو کے رہے کرو، ہر ویلے اپنے آپ نو سجاگ تے بیدار رکھیا کرو، متا میرے پیغمبر دے معاملے چ کوئی بے پرواہی پہ کرو، جان بوجھ کے ہی بھاوے تواڈے دلاں دیاں گواہیاں تا میں دتی کھلا کے دلوں ہو کے کئی غلطی کئی نہیں کریں دے، ہر غلطی تا تواڈی معاف کر دے ساں، مگر محمد رسول اللہ دے بارے چ باویں اتو ہی تواڈے کولوں کوئی گستاخی ہو گئی، انتہبت اعمالکم وانتم لا تشعرون، مینوں اللہ پاک ہون دی قسم ہے باویں دلوں ہو کے غلطی نہ کرے سو، پر میرے محمد دی توہین تے گستاخی ہو گئی، میں تواڈے عملاں تے ایمان دا بوٹا مڈھو ٹاپر کے تھڑ چھڑے سا، نہ عمل راسے نہ ایمان راسے، دتیاں دیوائیاں ساریاں سندا تے ٹکٹاں کامیابی دیاں ساریاں واپس گن گن سا، مطلب کہ ہر گناہ تے ہر غلطی دی معافی ہو سکتی ہے، پر جڑی اے غلطی کوئی کرے نا میرے محمد رسول اللہ دی توہین تے بے ادبی، اللہ فرماندا میں دتیاں ہوئیاں سندا ہی واپس کھس لینا، مگر اپنے پیغمبر دی توہین تے بے ادبی کرن والے نو کدے معاف نہیں کریندا، بھاویں سند آپ ہی دتی کھلوواں اس نو۔ سبحان اللہ، نازک مسئلہ ہے کہ نہیں؟ کتنے لوگ ان لکھوں کھا جنہاں دے وہم تے گمان ہے یہ کدا ہی نہیں آیا جو اسا پیغمبر کریم دی بے ادبی کر رہے ہیں کہ نہیں، مگر زبانی دعویٰ ہوتا ہے سبحان اللہ، انہوں نے شریعت منافق آکھے اللہ پاک نے کہ ادو بجدیا والا تو کیا آخے نا، قالو نشہدو، ادو ٹولا بجدا آیا تے آدھا نشہدو خدا دی قسم اللہ
اللہ دی قسم بیت اللہ دی قسم انک لرسول اللہ میں صدقے ونجاں میری جان قربان ونجے کلمے دی نال پڑھ دن محمد کریم دے اگوں آ کے جھکے دی نال تھیندن منتا بھی نال کریں دن جڑے لے کر کے ہٹ ویندن اللہ فرماندا ہے انہاں دیاں ہی سن لیاں نہیں ہن میریاں ہی سن لے ان المنافقین لکاذبون اے اتو ہو رنی وچوں ہو رنی او ہو روندن جڑے وچوں ہی ہکو جائے تے باہروں ہی ہکو جائے او ابو بکر صدیق دے متھے تے ویکھ لیا کر اے جڑے لوگ آندے پین اتوں کچھ کردے پین تے وچ انہاں دا بالکل بھانڈا دل دا خالی انہی طرح کروڑا کائنات دے بندے دعویٰ تا کریں دن کہ اسا محمد کریم دے عاشق ہیں اللہ دے نبی دے غلام ہیں زبانی دعویٰ تے انہی ہوندا ہے مگر عمل تے کردار نال عقیدے دے لحاظ نال اللہ پاک دے قرآن مقدس وچوں جویں معلوم ہوندا ہے او خنزیر تے کتے تو بدتر ہوندے نے کیوں عمل نال وی بے ادبی پیغمبر دی عقیدے نال وی بے ادبی پیغمبر دی تے اللہ نے قانون بنایا ہے لو کان خطیۃ ابن آدم تملأ الارض کلھا سبحان اللہ محمد رسول اللہ فرماندے مارس دے سر سمدا پئی اللہ دے پاک پیغمبر فرماندے لو کان خطیۃ ابن آدم تملأ الارض کلھا ایک بندے دے ذمے اتنے گناہ لگ گئے جے دن قیامت تو پہلے اللہ پاک دے حکم نال او دے گناہ دی گٹھلی دا منہ کھولو زمین تے کھنڈا دیو تا کیڑی دے ٹرن دی جگہ بھی باقی کائی نہ بچے اتنے گناہ ہوئے اس بندے دے اللہ دے پاک پیغمبر فرماندے گناہ تا اتنے ہیں اس بندے دے کہ اتھے کیڑی دے ٹرن دی جگہ بھی کوئی نہیں مگر ایک گناہ وچ کوئی نہیں اللہ دے پاک پیغمبر دی بے ادبی کائی نہیں تا اتنے گناہ بھی سنتا اللہ پاک وعدہ کیتا یغفر اللہ لہم مینوں اللہ پاک ہون دی قسم ہے جو میرے پاک پیغمبر دی توہین تے بے ادبی نہ ہوئی تا پوری زمین دی بھری ہوئی منہ جتنے گناہ بھی اپنی رحمت دے میڑیاں نال معاف کر دے سا ایک کے گناہ نہیں معاف ہوتا بھاوے حاجی ہے بھاوے مولوی ہے عالم ہے شاہ ہے مرد ہے عورت ہے اپنا ہے بیگانہ ہے اللہ پاک نے سب تو زیادہ موقت مسئلہ جڑا مسلمانوں نے دسیا ہے کہ کدا کلمہ پڑھ کے ذائقے برباد نہ کر دو سب تو زیادہ چوکنا ہو کے رہنا ہے تو اس معاملے دے اندر کہ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دی توہین تے بے ادبی اے نہ ہو جائے بچنا چاہیے کہ نہیں تسا اندازہ تو لگاؤ اللہ پاک نے قانون بنایا ہے او مسلمان جے تینوں کافر ویڑا چار گھنن توجہ ہے نا کافر مشرک آ کے تینوں گھیر چ لائے لوین ہر مشرک دے ہاتھ تلوار ہوے یا گولی یا تیر تے تینوں آدن آنکھ دو مشکل کشائن کتنے ایک تا او ہویا تے ایک کوئی ہو رے دوئن یا ٹائن یا فلانا پیر کرنی آلا ہے یا فلانا بزرگ جے پھوکا چمارے تا پتر 6 شیر دا آپے نکل آندا ہے تینوں مجبور چا کرے نہ آکے کہ شرک کر نہ تا تیری جان کھندے آئے تیری جان ہونے قتل کرنے آئے یا آنکھ ہکو او نہیں سندا اے بزرگ بھی بول بولو مسیت بیٹھے ہو نا مسیت تو سچ آنکھوں چا وال باہر نکل کے اپنی مرضی کرے آئے کہیں شرک دے اتے کوئی مجبور کر دیا کہ مومن موحد بندے نو تے آکھ دے آنکھ جلدی اقرار کر
جے بزرگ قبر والا سفارش نہ کرے تو میری سنیندی نہیں، سنیندی جے آنا تو آنکھ نہیں تائی تھائی تلوار مار کے تیرا کم تمام کر دے سو، جے کوئی تیرے اتے آ کے زبردستی چا کرے تو ول کے کرنا یو بندہ۔ اللہ پاک فرماندا ہے جی اپنے ایمان تے ڈٹیا رہے ونجے تے جان دے دے تا اس گئی تا نیکی بھی کائی نہیں، پر جو کر دل وچ خیال آوی جو اللہ سائیاں ایمان تائی قبول کیتا منہ جو جپیڑے پہ چڑھوائی نہ ہے، کدے کوئی صوفی ولیٹی کھلائے، کدے کوئی مولوی میرے پیچھے لگا کھلائے، کدے کوئی جٹ مینوں آ کے اگوں ٹمب الاری کھلائے، جدڑ دا ایمان قبول کی تم میرے بعد سختی تا دیتی اللہ سائیاں۔ اللہ فرماندا جے کر دکھا تھی میں لگ ونجے تم میرے اتے ادھار نہ رکھیں پیا، میرے اتے احسان نہ کریں، چلو ایمان نو اپنے دل وچ محفوظ رکھی رکھیں، زبان نال جتنے اکھویندے نہیں آکھ چھوڑ اللہ، زبان نال چلو پنج پنج تن دا اقرار کرواونی جو پنج مشکل کشائن، 6 7 20 ضلع خوشاب دے وکھرن، سرگوٹے دے وکھرن، میاں علی دے وکھرن، ملتان دے وکھرن، جنہیں جنہیں کوئی اکھائی ونی مطمئن قلب مطمئن بالایمان، اپنے دل چ اطمینان ایمان نال رکھے چاہ، دل دے اندر تک نو پتہ نہیں لگ سکتا جو وچ کے لئی کھلوتا ہے، نہ نبیاں نو پتہ لگتا ہے تیرے دل دا، نہ فرشتیاں نو پتہ لگتا ہے تیرے دل دا، نہ ملک مقرب نو پتہ لگتا ہے تیرے دل دا، نہ تیرے پیرے نو پتہ لگتا ہے تیرے دل دا، نہ ملوانے نو پتہ لگتا ہے تیرے دل دا، نہ پوپ تے مہنت نو پتہ لگتا ہے تیرے دل دا، او جتھے کہے دیاں اکھی نہیں پہنچ دیاں اٹھائی مینوں محفوظ چ رکھے میرا بندہ، باقی زبان یا میرے اتے احسان یارو نہ پیا لاویں، جتنے اکھوائی ونجنی آکھ دے میں تینوں جھڑک بھی کوئی نہ دے سمجھ آندی پئی، پر یہ تو میرا معاملہ ہے، میری پاؤ جے کر کوئی تینوں مجبور چا کرے ایک دل میرے واسطے چا رکھ، باقی دا جنہیں کراونا چاہتے نہیں کر چھوڑ، چلو تیری جان بچ پوے، اج نہ پیا آکھے جو اللہ سائیاں میں ایمان قبول کیتا ہے تے میریاں جھگڑیاں پکوا دتیاں نہیں، میرے اتنے احسان نہ چاڑ، اپنی جان بچ سکتی ہے تو بچا لائے، میرے خلاف جڑا کچھ اکھواندے نہیں آکھ چھوڑ، یہ تو میرا حق ہے، پر جے کر کوئی تیرے اتنے جبر کرے میرے محمد دی توہین تے بے ادبی کرن دی، او سارون غر کو ون مردہ مرون، پر محمد کریم دی توہین کرن دی اجازت کوئی نہیں۔ میری توہین کوئی کراوی تو دل محفوظ رکھ لائے، زبان نال بھی شک بے ادبی دے لفظ بول لائے، اتنے مشکل کشائن، اتنے حاجت روائن، چلو جھٹ دا جھٹ نب ہوئی سیا، میں بھی چلو اپنی رحمت دے پردے پا دے سا، خبردار مت کے میرے محمد رسول اللہ کی خاطر تینوں کوئی مجبور کرے، جنہیں دل محفوظ رکھنا ہی زبان ہی محفوظ رکھنی ہے، اگر زبان چ ایک سری برابر ہی کچھ کے ہو تیری 1000 سال دی عبادت تے لعنت پھیر کے جہنم میں مار دے، ہر گناہ معاف ہو سکتا ہے مگر محمد سونے دی بے ادبی کرن والا اس نے معافی دی گنجائش، بولو اچھی آواز کرو، ساری شریعت اسلام افضل تے اعلی مقام ہے تو محمد الرسول اللہ دے ادب دا ہے، کوئی سمجھ آتی پہلے نال نال دعا کرے اللہ سیاں بے ادبی تو بچا، استاد دی ہو ونجے خیر صلاح ہے، مرشد دی ہو ونجے، ماں پیو دی ہو ونجے، کہیں پیچھے محمد دے ادب دے پیچھے سارے جہان دی توہین تے بے ادبی کرنی پئی، ایک گٹڑی چاونی سوکھی ہوئی مگر 14 طبق نو راضی کرے تے محمد دی بے ادبی کر چھوڑے، سوا کتے تے خنزیر دی شکل دے کچھ نصیب نہ ہو سکے، اللہ بچائے۔
اللہ سیاں ادب سکھا محمد رسول اللہ دا کیویں کرنا ہے. سانو کیا پتا اللہ پاک نے کتنے مقامات ادب سکھایا محمد رسول اللہ دا. قرآن مقدس وچ ایک مقام نہیں کئی مقام بیسیوں مقام جتھے اللہ پاک نے چلدیا چلدیا بیان اپنا روک کے مخلوقات انسانی نو متوجہ کیتا ہے محمد کریم دے ادب دل. ایک اشارہ انہاں جو کیتا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ کہ امت دا فرض ہے سب تو پہلا نقطہ جڑا میرے محمد رسول اللہ دے ادب دا ہے اے سمجھے امتی کہ اللہ پاک نے جو کچھ دتا ہے محمد کریم نو بے نظیر تے بے مثال دتا ہے. جو کچھ عطا کیتا ہے جو کچھ نوازشاں کیتیاں پیغمبر نو صورت دتی ہے سیرت دتی ہے امامت دتی ہے ولایت دتی ہے حیات دتی ہے ممات دتی ہے جماعت دیتی ہے آیات دیتی ہے حذاقت دیتی ہے فطانت دیتی ہے ریاضت دیتی ہے حجت دیتی ہے لجت دیتی ہے سماجت دیتی ہے منت دیتی ہے منت دیتی ہے مدت دیتی ہے حجت دیتی ہے لجت دیتی ہے شباہت دیتی ہے ملاحت دیتی ہے حسن دیتا ہے وصل دیتا ہے فصل دیتا ہے نسل دیتا ہے قبیلہ دیتا ہے گھر دیتا ہے کنبہ دیتا ہے خاندان دیتا ہے لڑی دیتی ہے وڑی دیتی ہے ال دیتا ہے خیر دیتا ہے قبیلہ دیتا ہے. جو کچھ اللہ پاک نے محمد رسول اللہ نے دیتا ہے وہ ہر دہاڑے نواں شان لائے کے آندا ہے. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ ایک دوے تو وٹدا تے چڑھدا کر کے دیتا ہے اج کر کے دیتا ہے 14 طبق دی کائنات وچ او دی مثال تے نظیر بالکل قطن نہیں مل سکتی. ترائے جہان جتوں انسان نو گزرنا پاؤندا ہے. ایک دنیا دا جس بیٹھے ہیں یہ دنیا دا جہان ہے نا کہ امیر والے دا جہان وکھرا مشہور ہوتا ہے. یہ دنیا دا جہان ہے. تے دوسرا جہان جتھے بندہ مرن دے بعد قیامت تو پہلے وہ برزخ تے قبر والا جہان ہے نا. تے تیسرا قیامت والا. اللہ نے فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ اے میرا پیغمبر دنیا دے اندر تینوں جڑا کچھ میں عطا کیتا ہے دتا ہے یہ تو 14 طبقہ دی کائنات نالوں بھی اولا ہے. مگر جلے فوت ہوئے سے اٹھے ون پتہ لگ سی جو جڑا کچھ مینوں اللہ نے دنیا دے اندر دتا اس نالوں بھی جڑا ہون دتا سو اے زیادہ اولا ہے. ول جڑے دن قیامت دے اٹھی رسول اللہ نو ادب ادو اپنی زلفاں دی کلٹن بھی ویکھی کر میرے پیغمبر انج کوڑل تا رات انھیری نہیں ماری کھلی ہوندی جویں تہاڈیاں زلفاں دے اندر کوڑل پئے ہوئے ہوندے انج سوہنا تا سورج بھی نہیں چڑھدا جویں تے محمد کریم دا چہرہ صبح سویرے سورج نالوں بھی زیادہ سونا ہو کے ابھردا ہے. اس واسطے جے تیرے اگے نالوں بھی حسن تیرا زیادہ ہو گیا ہے زلفاں وچ حسن زیادہ ہو گیا ہے چہرے وچ چمکار تے چٹکار تے لسکار تے حدکار ہبکار تے مہکار دی رفتار اگے نالوں بھی تیز ہو گئی ہے. تو یقین کر ساری کائنات نالوں تعلق تا میں توڑ دینا پر تے محمد کریم نالوں سانگا کدے بھی ختم نہیں کرنا.
بلکہ لوگاں دے آکھے نہ لگی میرا پیغمبر وللآخرۃ خیر لک من الاولی، اگاں واسطے تا جہڑی گھڑی تیری گزر دی گئی تو آپ بہ کے انصاف چا کریں، منصف آپ تھی سے تے آپ آکھ سے نہیں مخالف غلط دھیان اتا اللہ پاک جویں جویں گھڑی زیادی ویندی گزر دی میرے اتے عطا تے بخشش اللہ دی زیادہ تیندی جا رہی۔ زندگی دے اندر جو کچھ دتا ہے اللہ پاک نے محمد رسول اللہ نو امتی تے فرض ہے کہ سمجھے جو کچھ دتا ہے ساری کائنات تو آلہ دتا ہے تے کہو جیا دتا ہے بے نظیر تے بے مثال دتا ہے، صورت دتی تا بے نظیر، صورت او دی مثال دنیا تے محمد کریم نو جوان بنایا تا بے نظیر، قرآن پڑھایا تا بے نظیر، اعلان کروایا تا بے نظیر، شان بنایا تا بے نظیر، مکان دی حیات قضائی دتی تا بے نظیر، حیات دتی تا بے نظیر، زندگی دتی تا بے نظیر، تے کیڑی بے نظیر کہ عبادت کرن والے بندے عبادت کرن لگن جویں جویں بڈھڑے ہوون عبادت گھٹدی جاوے، عبادت کاریگر تے کامل بندہ جویں جویں ڈھلدا ونجے، جویں جویں عمر گزردی ونجے، جویں جویں موسماں دا فرق آندا ونجے او دے کم دے اوتے بھی اثر پیدا ہوندا ونجے، پر تو تے ذوقی ہے میرے محمد رسول اللہ وللآخرۃ خیر لک من الاولی، لوگ محنتاں کریندے تھک پوین تے تیویں تیری جویں جویں دہاڑ پچھا تے ہٹدی ونجے انجے تو آپ انصاف ویندا کریں کہ اتنا تا تو کل درجہ نہیں حاصل کیتا جتنا اج درجہ اللہ دے دربار وچ حاصل ہو۔ پہلا فرض امت دے ہر چھوٹے بڑے انسان تے اے عائد ہوندا ہے کہ اے یقین رکھے تا جا کے ادب محمد رسول اللہ دا مصداق بندا ہے کہ اللہ پاک نے جو کچھ اس دنیا تے محمد رسول اللہ نو دتا ہے بے نظیر دتا ہے، بے تے جڑے دنیا تو ٹر گئے، دنیا تو ٹر گئے، قیامت آون تو پہلے وفات پاون تو بعد وچ جیڑا کچھ اس جہان وچ دتا ہے او بھی بولو، او بھی بولو، اگے جے مدینے چ رہائش دتی تا بے نظیر، جے وفات دے بعد بہشت برین چ رہائش دتی تا او بھی بے نظیر۔ اللہ پاک دے پاک پیغمبر خود اعلان کر کے فرمایا ہے او لوگو میں بہشت برین دے اندر گیا تے مینوں مختلف حویلیاں وکھائیاں گئیاں، جداں اللہ پاک دے طرفوں پیغام لیانے والے نے آ کے آکھیا نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے دن پوچھ دن اے کہندا گھر رے، اے کہندا گھر رے، اے کہندا گھر رے، اگو جواب ویندا ملدا ہے ہاذہی دار المؤمنین، ہاذا دار الشہداء، اے شہیداں دا گھر ہے یا رسول اللہ، اے مومناں دا گھر ہے کتھے؟ بہشت برین وچ۔ تا جو نبی پاک فرماندے میں اتوں ڈٹھا ہے سر دے اتوں فیضا فوق راسی مثل الذلہ، میں جڑے ویلے ویکھیا اتوں تے مینوں انہیں کالے بدل دی گھٹ طرح گھٹ نظر آئیے
جے میں توجہ نال ویکھیا تے وچوں چمکدے ہوئے مکان تے بلڈنگاں نظر آئیں. میں پوچھیا اے کہندا ہے جڑا ساری بہشت برین تو اچھی منزل بنی ہوئی ہے. مینوں جواب ملے ہاذا منزلوں کا، اے جناب دا ٹکانہ ہے، تساں ایتھے تشریف گھننا ونی ہے. سارے نبیاں دے مکان بھی تلے، ولیاں دے تلے، ساری کائنات دے تلے، مگر بہشت برین دے ہتھ وچالے وچ جنات الفردوس دے اندر سب تو اچا مکان تے بلڈنگ محمد رسول اللہ فرماندے مینوں آکھیا گیا اے تواڈی ہے. یہ کہندی ہے. میں آکھیا چنگا ہٹ جاؤ، میں وچوں وڑ کے تا دیکھ لواں کیسا بنایا ہوا ہے. اگوں مینوں جواب ملیا جناب نہیں، انہو قد بقی لک عمر فلم استکملت اتیت منزلک ھذا. اجے توڑی تواڈی اے زندگی باقی راندی ہے، روح تواڈا جسم دے اندر اجے موجود ہے، تے اجے توڑی تساں ایتھے تشریف نہیں لے آ سکدے. جڑے ویلے اے دنیا والی حیاتی دنیاوی زندگی جسمانی زندگی جڑے لے مک گئی، اتیت منزلک ھذا، تو ایتھائی سدھا اسے بلڈنگ وچ آ کے راسیں. نبی پاک فرماندے جے میں توجہ نال ڈٹھا ہے تا سارے ایک تاں بہشت برین دے اندر سارے انبیاء دے مکان بھی تلے، میرا مکان سب تو اتے تے سارے مکاناں دیاں چھتاں بہشت دیاں پیاں ہوئیاں، پر میرے مکان دی سقف عرش الرحمان، میرے مکان دی چھت اللہ ہور کائی نہیں پائی، عرش دے نیڑے نیڑے ون کے اساری کروائی سو تاکہ چھت اتے اللہ دا عرش بن ونجے. اللہ پاک جو فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. جے توڑی اللہ دنیا دے اندر رہے تو حجرے جڑے مائیاں صاحبہ والن حجرہ عائشہ صدیقہ والا جتے رہائش رکھی او سب تو اعلیٰ. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. تے جدہ وفات ہو گئی وت بہشت برین دے اندر ونجن دے بعد اللہ فرماندا ہے جڑے ویلے تو اٹھے ون کے باسے موت دے بعد آپ انصاف کرے سے انہاں حجریاں نالوں بھی خیر لک من الاولی. اگے رہائش مدینے دے اندر آئی وہ ساری 14 طبق دی کائنات کولوں آلہ آئی، مگر جداں وفات دے بعد جہان تے مکان زمان تبدیل ہو گیا. بہشت برین دے اندر تو پہنچے میرا محمد رسول اللہ، جسم اتھے محفوظ رہنا ہے مدینہ دے اندر، روح اتے چلیا جانا ہے بہشت برین دے اندر. جتھوں دی کئی چیز آئی ادا ہی چلی جاونی ہے. جسم مٹی چو بنایا او دی نشانی واسطے جسم نو اتھے محفوظ رکھیا ہویا ہے، تے اتوں دی نشانی محمد کریم دا روح آیا ہاں اتوں دا معلم اتھے ٹکایا ہویا ہے. دن قیامت وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ، جویں طلاق مل ونجے عورت میاں دے درمیان تا پھر دوبارہ نکاح کیتا جاندا ہے، انہی طرح موت دنیا والی اے روح تے جسم دی آپت طلاق ہو جاندی ہے. اذا النفوس زوجت، دیہاڑے قیامت دے اللہ پاک فرماندا ہے میں دوبارہ انہاں نو ملا کے انہاں دا نکاح کرنا ہے جو ول کڈاہی ٹوٹن وچ بھی نہیں آئے. جے توڑی جیندہ راسے ہو توڑی تینوں جو کچھ ملنا ہے سب تو اولا، سب تو تے جڑے لے دنیا چ ٹر ویسے میرے پیغمبر وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ.
وت اتے انصاف کرے سے کہ اللہ واقعی جڑا ٹکانا اتھے مینوں ملیا ہے اس عالم دنیا دی حیاتی تے ٹکانیاں نالوں وی اعلی تے افضل دے دتے تے جدا دن قیامت دے آسے کدڑا سے قیامت دے دن سے میرے پیغمبر ہوں وفات دے بعد کتھے زندہ محمد رسول اللہ بولو گمکا دیو سچ بول چھوڑو کتھے عرش دے او مکان ملیا ہے جس دی عرش اللہ پاک دا چھت جس میں اتھے محفوظ ہے اس شکل نال محفوظ ہے جیندے جبریل نو گھننا ہو کہنو جیندا جگدا جبریل جڑا نور دا بنیا ہویا ہے کس دا بنیا ہویا نور دا بنیا ہویا او دا جسم بھی نوری روح بھی نوری او جیندا جگدا جبریل گھننا اتنی جیندے جگدے جبریل دے جسم تے رونق نہیں جویں بغیر روح دے روضے وچ محمد دے جسم تے رونق موجود ہے کیوں اس واسطے اللہ پاک جو فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى جتنیاں رونقاں تیرے وجود تے جیندیاں ہن اس نالوں دوہریاں رونقاں مرن دے بعد تیرے وجود تے آوڑی ٹھیک ہے نا وہ کئی سمجھ آتی پئی نہیں کہ نہیں پکا لو وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى جڑا کچھ میں تینوں کل دیونا ہے اج نالوں چنگا ہونا ہے جڑا پرسوں دیونا ہے وہ کل نالوں چنگا ہونا ہے جڑا لا پرسوں دیونا ہے وہ پرسوں نالوں چنگا ہونا ہے جڑا ترسوں دیونا ہے وہ ترسوں نالوں چنگا ہونا ہے ہر دیاڑے تینوں تے میرے احسان تے انعامات ودے ویسن لہذا دنیا وچ جیڑی رونق توجہ ہے دنیا دے اندر تینوں کے دتا ہے حضرت عثمان دن مینوں 9 سال ہو گئے بیعت کیتیاں محمد رسول اللہ دی مینوں اللہ پاک دی ذات دی قسم ہے میں گلو ننگا بھی ڈٹھا ہے محمد سونے نو چولے پایا ہویا بھی ڈٹھا ہے محمد کریم نو میں یہ بھی ویکھیا ہے کہ چولا لا کے اٹھے رکھیا ہے نے تے ناون لگ گئے میں ہر پاسے دھیان کیتا ہے نہ تا مینوں اللہ دی قسم مارائی تو الا جسمی والا لبسی زبابا مینوں اللہ پاک دی قسم 9 سال مینوں ہو گئے اللہ دے پاک پیغمبر دے ہتھ بیعت کیتیاں تے اسلام قبول کیتیاں میں نبی کریم دے وجود نو بھی ویکھدا رہا نبی کریم دے کپڑیاں نو بھی ویکھدا رہا جُتی لتھی ہوئی نہیں ویکھدا رہا میں سارا کچھ ویکھیا پر مکھی بہندی محمد کریم دے کپڑیاں تے وجود تے میں نہیں ویکھیا او جڑا اللہ پاک دنیا چ پیا دیندا ہے محمد رسول اللہ نو اج کر کے پیا دیندا ہے مکھی نو بھی بیٹھن دی وجود تے اجازت نہیں او اللہ پاک وہ فرماندا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى جڑی دوسری گھڑی ہو صوفی ادھر ویکھ پڑکاٹا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى تھکے تو نہیں بیٹھے ہے ایمانداری نال دسیا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ میری تو توتی ہن کھلدی پئی ہے ماشاءاللہ توتی کھلدی پئی ہے تے ہن کپے دے وچ گکڑاں ڈھیر پیاں وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى آپ انصاف کرے سے ہو میرا جگ تو سونا محمد رسول اللہ جلے میں تینوں دیونا شروع کرے سا ہر دیہاڑی گزر سی ہر گھڑی گزر سی ہر لمحہ تے لازا گزر سی دوئے کہے تو انصاف میں نہیں کرواونا میرے پیغمبر تو آپ پیا منصف ہو سے میں اتنا دے سا جو تو آپ منصف پیا ہو سے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى جڑا کچھ دنیا تے دتم اس نال
نالوں زیادہ چنگا تینوں قبر وچ دیونا ہے، جڑا کچھ قبر وچ دیونا ہے اس تو زیادہ چنگا تینوں حشر وچ دیونا ہے، جڑا حشر وچ دیونا ہے اس تو زیادہ چنگا تینوں بہشت برین وچ دیونا ہے، جڑا اوتھے دیونا ہے اس تو زیادہ چنگا تینوں ابد الآباد تک دیندا رہے وجنا۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، جے مرن دے بعد جسم بھی ٹھائی ہوئے روح بھی ٹھائی ہوئے قبر دے اندر وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى کوئی نہ بنیا جڑا محمد کریم دے شان دا، جڑا پیغمبر کریم دے ادب تے احترام دا رکھن والا ہے تے دل چ منن والا ہے، اس نو تا مننا پونا ہے۔ روح اس مقام تے، جسم اس مقام تے، جسم اتھے محفوظ ہے جو 14 طبقہ دی دنیا واسطے نشانی موجود رہ ونجے، روح اتھے موجود ہے تاکہ 1,24,000 پیغمبر گزرے ہوئے دے روحاں دا معلم تے مرشد بن کے دن قیامت دے آوے۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، مولوی بھیڑے دی مت ماری گئی ہے، عقل دے پردے فیل ہو چکے، ایک دوے دی ضد و ضدی دے چاہ کے محمد رسول اللہ دی توہین تے بے ادبی پیا کریندا ہے، حالانکہ انہوں پتہ ہونا چاہیے ساری دنیا دے کرتوت تا معاف ہو سکدے مگر محمد کریم دی بے ادبی کدے معاف نہیں ہو سکدے۔ سمجھ آتی پئی ہے؟ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، اللہ فرماندا ہے میں ہر چیز تینوں آلہ دیونی ہے، ایو جہا مکان کسے نو نصیب نہیں جڑا وفات دے بعد محمد رسول اللہ نو نصیب ہونا۔ جسم اپنے مقام تے موجود ہے، روح اس مقام تے موجود ہے، نہ اے ضائع ہوندا ہے تے نہ او ضائع ہوندا ہے، جے ضائع ہو ونجے تا پھر تا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ نہ ہویا۔ جڑے لوگ کہندے نے پیغمبر دا وجود ضائع ہو گیا ہے یا مٹی کھا گئی ہے، اللہ دی کروڑاں لعنت ہوئے انہاں دے سارے خانداناں تے، انہاں اللہ دے پاک پیغمبر دے ادب دی آیت نو نہیں پہچانیا، ورنہ اللہ فرماندا ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، میں جیڑی گھڑی تینوں بعد وچ دساں پہلی نالوں چنگی ہونی۔ ٹھیک ہے نا؟ اتھے اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے اس واسطے فرمایا ہے میں بہشت برین چ گیا کہ ویکھیا ہے رأیت امکم خدیجہ، رأیت امکم خدیجہ تغتسل ببارکۃ نہار الجنہ او کما قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر فرماندے اتھے تہاڈی اماں، اتھے تہاڈی اماں خدیجۃ الکبریٰ اتھے مدینے مکے دے پانی نال ناندی ہائی، مگر اللہ پاک نے صرف مینوں ہی نہیں میرے نال جڑی چیز دا تعلق بھی لگ گیا اسے نو ہی اللہ نے چنگی گھڑی دیونی ہے۔ رأیت امکم خدیجہ تغتسل ببارکۃ نہر الجنہ، میں تہاڈی ماں آئے اس خدیجۃ الکبریٰ نو بہشت دے اندر ڈٹھا ہے جو بہشت برین دی اصل نہر دے اتے غسل بیٹھی کریں دی ہے۔ ان ابنی ابراہیم لما فی الرضاۃ رأیت فی الجنۃ ان له مرضعا فی الجنہ تتم له الرضا او کما قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ نبی پاک فرماندے میرا پتر ابراہیم 17 مہینے دا جڑے ویلے فوت ہو گیا ہے اجن توڑی دودھ پیون دی مدت پوری
کوئی نہ سوئی اللہ میں ڈٹھا ون کے بہشت برین دے اندر میرے ابراہیم بچڑے واسطے اللہ نے اٹھے ایک دائی ٹکائی ہوئی ہے جڑی مدت رضا دودھ پوری کر رہی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ ایک محمد دا وجود نہیں محمد کریم دے وجود نال جڑی چیز دا جز دا تعلق ہے کل دا تعلق ہے اصل دا تعلق ہے فرع دا تعلق ہے جڑے جڑے اللہ پاک رنگ ویندا لیندا ہے محمد رسول اللہ نو انہے متعلقات محمد کریم نال وی انہے طرح اللہ پاک اپنے فضل تے رحمت دے بدل گجار کتھے زندہ ہے نا بولو کیوں آخو وللآخرۃ خیر لک من اللہ وعدہ انہیں کیتا ہاں تینوں اگے اتنے زمین تے ہے وقت آسمانہ تو یوتا خیر لک من الاولی ہر پہلی گھڑی نالو دوئی گھڑی تیری آلہ ہو بنی ہے تے خدا جانے قیامت توڑی کتنا ہور بلندی اللہ دے بنی ہے قیامت جدہ قائم ہو سی ول اس دے بعد ایک ہور دور تے بلندی شروع ہو سی جتھے بن کے کائنات دیاں اکھاں تڑی ویسن قیامت والا دن آندا ہے اللہ پاک فرماندا ہے خیر لک من الاولی جڑیاں اس دیاڑے میں تینوں دیونیاں دینا اس دیاڑے تو آپ منصف ہو سے جو عالم قبر والیاں نالوں وی چنگیاں کیویں کل تو یومئذ خطیبہم یوم القیامہ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ فرماندے دیاڑے قیامت دے میں اٹھی ساں سارے انبیاء کھلوتے ہو سن سارے تر تر میرے منہ دے ویکھ سن سارے دے سارے حیران ہو کے سب تو پہلے اللہ دے دربار وچ تقریر کرنی ہے تا میں محمد رسول اللہ کرنی ایتھے امتیاں نو تقریر کریندا رہے اوتھے محمد رسول اللہ پیغمبراں دے سامنے تقریر کرنی ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ دنیا نالوں تینوں اتھے زیادہ چنگا دیونا ہے میدان قبر نالوں میدان حشر وچ زیادہ چنگا دیونا ہے كُنْتُ قائدہم یوم القیامہ دیاڑے قیامت دے جھنڈا میرے ہاتھ چونا ہے تے نبیاں میرے پچھو ٹردا ودا ہونا ہے تے میں محمد اگوں لگ کے ٹرنا ہے اے دنیا تے نہیں دتا مرن دے بعد نہیں دتا اے ملنا ہے تے میدان حشر دے اندر ملنا ہے ہما انبیاء در سنائے تو ان مقیم در انتظار تو اند تو بدر منیری ہما اخترن تو سلطان ملکی ہما لشکرند دیہڑے قیامت محمد رسول اللہ جدا میدان قیامت دے اندر چل سن انجی معلوم ہو سی بادشاہ اگو ویندا پیا ہے تے رعیت پچھوں لگی ہوئی جے دوئی اکھ نال بندہ ویکھے تا انصاف کرے سی جو محمد کریم 14ویں دا چن ہکو ویندا پیا ہے باقی سارے پیغمبر تارے جا رہے ہیں تے ویسی کیڑے شان نال ہما انبیاء در سنائے تو ان مقیم در انتظار تو اند ہر پیغمبر دی امت وچ پھل پھوٹ پیا ہویا ہے ہر پیغمبر دی امت بے چین نظر آ رہی ہے سارے بھجدن اپنے اپنے پیغمبراں دل سارے جواب دین فاتو محمدا فاتو اج ساڈے وچوں بول کوئی نہیں سکدا تساں جو بھجدے ہو جو اللہ نو آکھو حساب کتاب جلدی کرے اگ دے لمبے پہ نکل دین سانو ساڑی ویندن بھامبڑ پڑ کے کھلن جہنم دے اللہ نو آکھو سادر کدے بھجدے ہو فاتو محمدا اج محمد دا کم ہے بولنا ساڈا کم کوئی نہیں وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ بولو اللہ دے پاک پیغمبر فرما دینا انا اول من یفتح له باب الجنہ
میدان حشر وچ حشر دی ترہ لگنی ہے کنت یومئذ علی الحوض حشر دی ترہ لگنی ہے دن قیامت دے تسا لگنا ہے پیاس لگنی ہے واہ مجال جو کوئی پیغمبر اڈے نال آ کے پھرے میں ہونا حوض کوثر دے اوتے دنیا چ کوثر اللہ نے مینوں قرآن دتا انا آتینا کل کوثر تے آخرت وچ دینا والا سوف یوتیک ربک فترضا میں تینوں ایو کچھ دیسا میرے پیغمبر جو تو گھندا گھندا آپ آکھ سے اللہ میں راضی ہو گیا ہن بس کر حوض کوثر دے پیالے کوثر دا مالک بھی پیالیاں دا مالک بھی حد بندیاں دا مالک بھی کیوں جو تاکہ پورا ہونے والا الآخرۃ خیر لک من الاولی حساب کتاب تو فارغ ہو گئے سارا کچھ تھیندا پیا ہے مگر بہشت برین تے جے توڑی محمد رسول اللہ نہیں آونا او دھبڑیاں بدھیاں کھلوتیاں قطار در قطار مگر بہشت دا دروازہ بند نبی پاک آندے گئے تے خازن بہشت ہے وبہذا امر تو آؤ چر لایا جند جیوی محمد رسول اللہ مینوں تا تیرے واسطے حکم دتا گیا ہے جے تڑی محمد نہ آوے او تڑی بہشت دا دروازہ نہیں کھول سب تو پہلا جڑا کم امت دے ذمہ لایا ہے اللہ پاک وہ اے لایا ہے کہ ادب کرے کہندا محمد رسول اللہ دا تے ادب کیویں کرنا ہے پہلا مرکز یہ سکھایا ہے کہ عقیدہ رکھ اللہ نے جو کچھ دتا ہے محمد رسول اللہ نو جو کچھ دتا ہے وہ پہلے نالوں آلہ ہے آکھو پہلے نالوں دنیا چ جو کچھ دتا ہے پہلیاں پیغمبراں تو آلہ ہے مرن دے بعد جڑا دتا ہے او دنیا محمد کریم دی دنیا دی حیاتی نالوں آلہ ہے میدان قیامت وچ جو کچھ دیونا ہے او میدان قبر نالوں آلہ ہے بہشت برین وچ جڑا کچھ دیونا ہے میدان حشر نالوں آلہ ہے جے توڑی اے یقین نہ رکھے او توڑی پیغمبر محمد دا ادب نہیں کر سکدا بندہ تے جے بے ادبی دا ایک نقطہ بھی او دے عمل چ نکل پیا او بھائیو انساناں والی شکل کدے گھن کے اللہ دے دربار چ نہیں آ سکدا وت آپ کھلوتا دا اسی یقول الکافر یا لیتنی کنت ترابا۔ السلام علیکم آخر دعوانا